سوہنا، اساں ناں تاں لیندیاں رہنا اے۔ بھائی سرفراز آسی۔ جداں وسدا اے خاکی دل اے سوہنا، اساں ناں تاں لیندیاں رہنا اے۔ اللہ پاک دی ہوسی کرم نوازی، گھر بار سجیندیاں رہنا اے۔ واہ واہ۔ تے جیہڑے کالے دل دے مالک ہوسن، انہاں انگل اٹھیندیاں رہنا اے۔ اساں آقا دا میلاد مبارک ساری عمر منیندیاں رہنا اے۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی۔ امیر المومنین آہندن، امام عالی مقام آہندن۔ واہ واہ۔ تیرے صدقے علی مولا، تیرے خاکی غلام آہندن۔ واہ۔ میرے آقا، میرے مولا، تیری نظر کرم ہووے، حشر نوں حوض کوثر دا بخش دیویں توں جام آہندن۔ واہ واہ۔ کیا بات ہے۔ ہک شعر ماں بولی دے موضوع تے۔ اسی ہک المیہ ہے، اسی گھر اچ آپس اچ پنجابی اچ گل کردے ہیں، لیکن بچیاں نال اردو اچ گل کردے ہیں۔ اردو اچ گل کیتیاں کوئی مقام ودھ نہیں جاندا۔ الحمدللہ ایم اے تعلیم ہے، کوئی فرق نہیں پوندا، پنجابی بولنا گھٹ نہیں جاندی تعلیم۔ کیویں ہاں ماں دی جھولی وچ جبھ کھولی بھلا چھوڑو۔ واہ واہ۔ بہت مہربانی حافظ عابد اظہر صاحب۔ کیویں ہاں ماں دی جھولی وچ جبھ کھولی بھلا چھوڑو۔ چا رالوں چٹ کے ماں منہ وچ جو رس گھولی بھلا چھوڑو۔ واہ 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 واہ۔ دنیا تے ہک ہستی ہے ماں، جیہڑی بچے دی رالوں چٹدی۔ کیویں ہاں ماں دی جھولی وچ جبھ کھولی بھلا چھوڑو۔ چا رالوں چٹ کے ماں منہ وچ جو رس گھولی بھلا چھوڑو۔ واہ۔ ذرا سانبھو عقل دانو بزرگاں دی وراثت نوں۔ واہ واہ۔ جے بھل سکدے او ماں اپنی تے مڑ بولی بھلا چھوڑو۔ بھائی واہ، بھائی واہ، کیا بات ہے خاکی، کیا بات ہے۔ بہت مہربانی بھائی باسط، بہت مہربانی۔ تیرے راہواں تے وچھ گئیاں، ترس گئیاں نگاہیں آ۔ واہ واہ۔ بھٹیا۔ تیرے راہواں تے وچھ گئیاں، ترس گئیاں نگاہیں آ۔ اجے زندگی دا میلہ ہے، توں جم جم کھول باہیں آ۔ واہ واہ۔ بڑی سک اے کدی خاکی بنیرے کاں ای بہہ جاندا۔ واہ۔ جے اونج سجناں نوں آ سکدا، توں مڑ خواباں دے راہیں آ۔ واہ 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 واہ۔ بہت مہربانی، شکریہ، بہت مہربانی وڑائچ صاحب۔ شیشے پتھر دا جوڑ کوئی نہیں، زیدی صاحب۔ شیشے پتھر دا جوڑ کوئی نہیں، سانگا گڈھن دی لوڑ کوئی نہیں۔ واہ واہ۔ شیشے پتھر دا جوڑ کوئی نہیں، سانگا گڈھن دی لوڑ کوئی نہیں۔ تیرے پچھے جہان کملا ہے، تینوں سنگتاں دی تھوڑ کوئی نہیں۔ واہ واہ۔ میرے ارمان رل گئے نیں۔ قطعہ سناؤں گا، دو لگدیاں، دو بیلیاں دے وچ لڑائی دی وجہ دسوں گا، وجہ لبھ لینی۔ تیرے راہواں تے وچھ گئیاں، میرے ارمان رل گئے نیں۔ مہربانی ناطق صاحب۔ میرے ارمان رل گئے نیں، سجن تیرے فخر ودھ گئے۔ تیرے ظالم جبر ودھیاں، اسیراں دے صبر ودھ گئے۔ واہ واہ۔ میرے ارمان رل گئے نیں، سجن تیرے فخر ودھ گئے۔ تیرے ظالم جبر ودھیاں، اسیراں دے صبر ودھ گئے۔ تیرے قدماں تے ڈھہہ ڈھہہ کے جداں عرضاں وی رد ہوئین، اداں خاکی اے پک ہویا اے، رقیباں دے اثر ودھ گئے۔ تیرے قدماں تے ڈھہہ ڈھہہ کے جداں عرضاں وی رد ہوئین، اداں خاکی اے پک ہویا اے، رقیباں دے اثر ودھ گئے۔ واہ واہ۔ اور چند شعر غزل دے۔ توجہ۔ خالی مڑیا، کاسا ہو گئی۔ واہ، واہ، واہ۔ زندگی کوڑ دلاسا ہو گئی۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ مہربانی درپن صاحب۔ خالی مڑیا، کاسا ہو گئی، زندگی کوڑ دلاسا ہو گئی۔ پہلے روون کم آؤندا ہا، ہن مجبوری ہاسا ہو گئی۔ واہ، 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 واہ۔ پہلے روون کم آؤندا ہا، ہن مجبوری ہاسا ہو گئی۔ اور سر کٹیاں وی جھکدے ناسے، سر کٹیاں وی جھکدے ناسے، کنج خودداری کاسا ہو گئی۔ واہ واہ۔ اور تیرے سنگ توں پھٹیاں زندگی، بھائی تعظیم، تیرے سنگ توں پھٹیاں زندگی، ساویں رتیاں ماسا ہو گئی۔ واہ، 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 واہ۔ مہربانی بھائی ذرا سی صاحب۔ تیرے سنگ توں پھٹیاں زندگی، ساویں رتیاں ماسا ہو گئی۔ اور وسدی دنیا خاکی تیری، اجڑی ساڈا پاسا ہو گئی۔ واہ، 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 واہ۔ وسدی دنیا، مہربانی بھائی ذوالفقار ناز، وسدی دنیا خاکی تیری، اجڑی ساڈا پاسا ہو گئی۔ ایہہ کی عشق دا روگ ای نہیں، چلدی ساہ دی جوگ ای نہیں۔ واہ، واہ۔ تیرے پھٹیاں زندگی اے، ساڈے واسطے بھوگ ای نہیں۔ ہائے، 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 ہائے۔ مہربانی بھائی شہباز۔ تیرے پھٹیاں زندگی اے، ساڈے واسطے بھوگ ای نہیں۔ اور ساڈی جبھ تے جندرا اے، تیرے جان دا سوگ ای نہیں۔ بہت مہربانی۔ ساڈی جبھ تے جندرا اے، تیرے جان دا سوگ ای نہیں۔ اور ہجراں دل نوں چتھیا اے۔ ہائے ہائے۔ ہجراں دل نوں چتھیا اے، بچیا پھردا بھوگ ای نہیں۔ واہ، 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 بھائی واہ۔ ہجراں دل نوں چتھیا اے، بچیا پھردا بھوگ ای نہیں۔ جیہڑے خاکی لگدے ہن، دشمن سگویں لوگ ای نہیں۔ واہ، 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 واہ۔ جیہڑے خاکی لگدے ہن، دشمن سگویں لوگ ای نہیں۔ اور چند شعر سنیساں۔ چیز ایہہ ہے، ڈیمانڈ ہوندی ہے، ساڈے بزرگ نیں، ساڈے وڈے بھائی نیں الطاف بھروانہ صاحب، سارے دوستاں اچھا کلام سنایا ہے۔ اصل چیز ہوندا ہے، شعر نوں ویکھنا ہوندا ہے کہ شعر نبھیا ہویا ہے۔ شاعری سننی ہوندی، کوشش کرساں کہ میں جھنگ اور چنیوٹ دا معیار سنیساں۔ واہ۔ بہت مہربانی، بہت مہربانی۔ جیہڑی لام پسند ہئی زندگیاں اونی، ادے سیدھ مہاراں بیلی۔ واہ، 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 واہ۔ جیہڑی لام پسند ہئی زندگیاں اونی، ادے سیدھ مہاراں بیلی۔ ایدے بکھ تے ڈھٹھے ہوئے کوٹھڑے اینی، اودے وسدیاں تھاراں بیلی۔ تے جداں خاکی دم تے بن جاون، نوں لڑدیاں واراں بیلی۔ ڈھلی ڈیگر کدی نوں ساتھ نبھائے، بے فیض دوپہراں بیلی۔ بہت مہربانی، بہت مہربانی۔ مہربانی بھائی طاہر شہزاد بھٹہ صاحب دی فرمائش تے بھائی انصر اجمل۔ اساں تیریاں خاکی کھریاں تے رکھے دلبر پیر برابر۔ واہ، واہ۔ تیری قدم قدم تے ہتھ چا کے منگی رکھی اے خیر برابر۔ تے ساڈے دشمناں نال رسائی کر کے توں کر لئے ویر برابر۔ تیری نظراں وچ کیوں ہو گئے آں اج میں تے غیر برابر۔ بہت مہربانی۔ اس زمانے چ اک شعر ہوسی، نواں شعر۔ کل پورھیا خاکی زندگی دا، تیتھوں ککھ صرفایا میں نہیں۔ واہ۔ بھائی سرفراز آسی۔ کل پورھیا خاکی زندگی دا، تیتھوں ککھ صرفایا میں نہیں۔ تیرے حکم منیندیاں سوچ تاں سہی، کی دا تے لایا میں نہیں۔ تے کداں تیریاں اچیاں نیویاں دا بارا ہس کے چایا میں نہیں، کیوں ڈھول وفا مڑ ونڈن لگیاں، تیرے ذہن اچ آیا میں نہیں۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ سجناں دے ناں دا دینہہ راتیں، ہک ردیف استعمال ہویا، دو دوہڑے سنیساں اور مضمون دوواں دا مختلف ہے۔ واہ۔ ہک پیار نوں ڈیفینڈ کرسی، پیار نوں ودھیسی، دوآ پیار دی خامی دسسی۔ سجناں دے ناں دا دینہہ راتیں دم خاکی بھرن پیار اے۔ کھوہ گیڑن، بیلے مجھیاں چارن، کچے گھڑے تے ترن پیار اے۔ تے کھرے لیکدیاں کینچی شتراں دے، مارو تھل اچ مرن پیار اے۔ چھڑی زیارت کافی اے سجناں دی، کنڈ ویکھ کے ٹھرن پیار اے۔ بہت مہربانی۔ میری سمجھ مطابق لاعلاج اے، نرا خاکی روگ پیار اے۔ میری سمجھ مطابق لاعلاج اے، نرا خاکی روگ پیار اے۔ ساری زندگی کھڑیاں سنگتاں دا نت کرنا سوگ پیار اے۔ تے انجام دا بھورا علم نہیں رکھدے، انجے آہندن لوگ پیار اے۔ پہلے آہندن پیار عبادت ہے، پچھے آہندن بھوگ پیار اے۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی، بہت نوازش۔ زر مال جگیراں کوئی شے نہیں، ہک جگ تے عام مثال اے۔ جیندے لگدے چار جہان اچ نہیں، او خاکی ڈھیر کنگال اے۔ جیندے لگدے چار جہان اچ نہیں، او خاکی ڈھیر کنگال اے۔ تے اج منفی سوچ اے بندیاں دی، اسے کاݨ تاں دور زوال اے۔